اج میں جس ٹاپک تے گفتگو کرن لگا، اگر میری ساری گل تسی توجہ دھیان نال سنو گے تے خود محسوس کرو گے کہ اس ٹاپک نوں ڈسکس کرنا کیوں اتنا ضروری سی، اس موضوع دے اتے گفتگو کرنا میں کیوں اتنا ضروری سمجھیا۔ اج دا میرا پیغام بالخصوص نوجواناں واسطے، ینگ جنریشن، نویں پونگ، نویاں بچیاں واسطے۔ دیکھو بیٹا، اگر تہانوں جیاں دے وچ بہن دا نہیں پتا، اگر لوکاں نال کون بولن دا نہیں پتا، نکے وڈے دی تمیز دا نہیں نا پتا، بے شک جنیاں مرضی تہاڈے کول ڈگریاں نیں، سنداں نیں، شیڈاں دے ڈھیر لگے نیں، سمجھو تسی اخلاقی طور تے فیل ہو گئے ہو، سب فضول ہے۔ اگر تہانوں جیاں چ بہن دا نہیں پتا، کون بولن دا نہیں پتا، نکے وڈے دی تمیز دا نہیں نا پتا، تے تہاڈی جنی مرضی پرسنالٹی ہے، جنے مرضی تسی سوہنے ہو، کیہڑے کم؟ ایہہ جنے موٹیویشنل نیں، جنے لوکاں دی حوصلہ افزائی کرن والے نیں، لوکاں نوں مشورے دین والے نیں، کامیابی حاصل کرو، پیسہ کماؤ، یہ کماؤ، وہ کرو، فلاں، کامیاب ہو جاؤ۔ میں نا سب توں وڈی کامیابی ایہہ وے، اک اللہ تہاڈے تے راضی ہووے، دوجے نمبر تے اللہ دے جیہڑے بندے نیں، اللہ دی جیہڑی مخلوق ہے نا، اگر بندیاں دے دل دے وچ تہاڈا احترام، تہاڈی قدر ہے نا، تے تسی کامیاب ہو، نہیں تے سمجھو ناکام ترین انسان ہو تسی۔ میں ایہہ گل کیوں کر رہیا؟ 2 ہفتے پہلاں اسی اک جنازے تے گئے اک پنڈ، بابا جی فوت ہو گئے سن۔ اوتھے اک منڈا بڑا سوہنا، بڑا خوبصورت، بہت پیارا اور پڑھیا لکھیا۔ جدوں جنازہ پڑھ کے اسی منجی دے دوالے اکٹھے ہوئے نا، جنازہ دی اوہ دعا منگن واسطے، تے میت دے کول کھلو کے نا، تے اوہنے اپنا موبائل آن کر لیا، تے اوہ نا بیماری ٹک ٹاک والی، اوہ شروع ہو گیا ٹک ٹاک بنان، ٹر گئے یار محبتاں والے۔ میں اک واری بڑا گھٹ کے اوہدے نوں ویکھیا، اتفاقاً اوہدی وی نظر میرے ول تے ساڈیاں نظراں ملیاں، لیکن اوہ اکھاں دا اشارہ نہ سمجھے، زبان نہ سمجھے۔ بڑے لوک ایسے ہوندے نیں کہ اوہ گل کریے نا تے اوہ اشارہ سمجھ جاندے نیں کہ ایہہ سمجھانا کی چاہ رہیا۔ کئی لوک ہوندے نیں بولیاں گل نہیں سمجھدے، اوہنوں اکھاں دا اشارہ سمجھ نہ آئے۔ بعد وچ میں ترلا کیتا، میں کہیا محترم، جیہڑا نا موقع دی مناسبت ویکھنی چاہیدی۔ چلو اوہدی میں کوئی دل آزاری نہیں کیتی، کیونکہ اگر تساں کسے نوں سمجھانا ہے نا تے ذرا کو لہجہ نرم رکھنا چاہیدا ہے تاکہ اگلے نوں سمجھ آ جاوے۔ سو اسے طرح اک واری پہلاں واقعہ ہویا، لیکن اوتھے میرے بولن توں پہلاں اودوں انج مینوں بڑا غصہ چڑھیا جس دن ایہہ ہن جیہڑی لگا گل سنان۔ لیکن اوتھے بزرگاں نے فیر انج دا کوٹا پورا کیتا کہ فیر میرے دل نوں وی ٹھنڈ پے گئی۔ سمجھان دا انداز، میں اس چیز دا قائل ہاں کہ جدوں کسے نوں سمجھانا ہووے، کسے نوں مت دینی ہووے تے کلیاں اوہنوں تنقید کرو اوہدے اتے۔ اوتھے کی ہویا کہ اک فاتحہ تے بیٹھے آں، اسے طرح ہی سیانے بندے، سیانے منڈے، اوہ آئے فاتحہ واسطے، دعا شعا منگی۔ جیہدے کول آئے سن نا، پہلاں تے بہہ کے اوہدے نال کوئی دو سیلفیاں اک ادھروں بنائی، اک ادھروں بنائی۔ اس توں بعد سامنے بیٹھے بندے نوں آکھن لگے بھئی اک نا انج فرنٹ توں، سوہنی بڑی فرنٹ توں اک بنایو۔ اوتھے اک جی بیٹھے، اوہنے آکھیا، پتر، ایہہ فاتحہ تے آئے ہو کہ ولیمے تے آئے ہو؟ اوہناں چنگی بھلی اوہناں دی نا جیویں لوت لاہی دی ہے نا، بے عزت کیتا، اور اوہناں نوں اودن کرنا بندا وی سی۔ میں اس چیز دا قائل ہاں کہ سمجھانا ہووے تے نرم لہجے نال کلیاں سمجھانا چاہیدا، لیکن یار سمجھ ہی نہیں آندی کہ کیہڑے موقع دے اتے کنج جانا ہے، کتھے کنج بہنا ہے، کتھے کیہڑی گل کرنی، کتھے نہیں کرنی۔ اوہ وڈیریاں بندیاں دی مثال ہے کہ مرنے والے گھر جا کے جے رون نہ آوے تے رون والا منہ بنا لے۔ جے تسی ویاہ والے گھر گئے، اوتھے جا کے منہ بنا چھڈو، تے مرنے والے گھر تسی آ کے، میرا مطلب ہے، اوتھے انج تسی ولیمے دے اتے آئے ہو۔ ایہہ موقع دی مناسبت ہوندی۔ تعلیم اور تربیت، ایہہ وے تربیت، تہانوں وڈیاں نے تربیت تہاڈی کنج دی کیتی ہے۔ دیکھو، تعلیم اور تربیت دو الگ الگ چیزاں نیں، لیکن اینیاں وی مختلف نہیں کہ تعلیم دا تربیت نال کوئی تعلق نہیں۔ نہیں، اس طرح وی نہیں۔ تعلیم دا تربیت نال بڑا گہرا تعلق ہے۔ تربیت اچھی اوہی کرے گا جیہدے کول علم ہوئے گا۔ علم توں ہی تعلیم ہے نا۔ جیہدے کول علم ہوئے گا تربیت کرن دا، اوہی اچھی تربیت کرے گا۔ بات ایہہ وے، قصہ مختصر کہ زبان بندے دا تعارف کرواندی ہے تے جیہڑی بندے دا کرتوتاں نیں، کردار ہے، بندے دا عمل ہے، ایہہ تربیت دسدا کہ تربیت کنج دی ایہدی ہوئی۔ اللہ پاک دی ذات تہانوں سلامت رکھے۔ میں ایڈی لمی گل صرف اس واسطے سنائی ہے کہ میں اپنے ویکھن والے جنے ویورز نیں، انہاں نوں ایہہ گل آکھاں کہ موقع دی مناسبت سمجھیا کرو، ایہہ ویکھیا کرو کتھے کنج جانا ہے، کتھے کنج بہنا ہے، کیہدے نال کنج بولنا۔